جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تا کیوں پکڑے جو واقف نہیں ادب دا او قلم پکڑے جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تے کیوں پکڑے فرمیندن جیندے ہاتھ جیندا ہاتھ نجس ہووے او علم پکڑے تے کیوں پکڑے قصیدہ پیش کرنا صلوات پڑھو محمد و آل محمد دی عظمت اللهم صل على محمد و آل محمد وجل ہاشم دلخت جگر آ گیا ہے یا علی یا علی جگت جیو اے ہاشم دلخت جگر آ گیا ہے اے ہاشم دلخت جگر آ گیا ہے ہاشم دلخت جگر آ گیا ہے اسد دا نواسا پسر فاطمہ دا نبی دی دعا دا اثر آ گیا ہے کیا پروگرام ہے تہاڈا پڑھا سٹیج چھوڑ ہاں ٹھیک رکھو سپیکر بالکل تھوڑا رکھ ہاں تھوڑا رکھ ایدی گونج ختم کر تے سمجھ آ ہاں بالکل نیاز مولا توجہ ہے میرے تے وقت گونج نہ آوے تو میری طبیعت تو واقف ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ او میں بندے ہیں زندگی ہو منے جڑے ادن بدھا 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 اسا مر گئے ہیں ایکو پھر میں پیادہ گونج ختم کر وط وط گونج آن دی پئی ہے اوے بابا تھوڑا کر گونج نہ اسد دا نواسا پسر فاطمہ دا نبی دی دعا دا اثر آ گیا ہے بسم اللہ زندگی ہوئے نبی دی دعا دا اثر آ گیا ہے آیا جناب امیر جڑے بندے سخن ور ہو آیا جناب امیر میرا محترم بھائی جان توجہ چاہنا آیا جناب امیر فرمے دنی دنیا تے ہو یا کیا ہے اجڑ گئی اجڑ گئی اجڑ گئی شیطان دی دنیا اللہ
اچھا جڑا زبان رکھے ہووے ٹھیک بیماری نہ ہووے تے ہووے ذکر علی تے رسول دی حدیث جان دا ہووے جو ذکر علی اچ جیندا خون مچلے او حلالی اے تے جڑا تر تر دیکھے بیٹا اوندا کولو میڈا علاج تے کہے لے میں اوندا کیا علاج کرا اجڑ گئی شیطان دی دنیا اجڑ گئی شیطان دی دنیا وس پئی رحمان دی دنیا اللہ جانے کیا کروں اللہ جانے علی اور علی دی اولاد ای دنیا کو وسایا کیلے کون گہرائی تک ونے اجڑ گئی شیطان دی دنیا وس پئیے رحمان دی دنیا کعبے دے وچ آگ کعبے دا گوہر تے مل گئے محمد کو زہرا دا شوہر تواڈے بچڑے جیون تواڈی زندگی ہوئے کعبے دے وچ آگ کعبے دا گوہر تے مل گئے محمد دے اک زہرا دا شوہر عیدا کرو خوب خوشیاں مناؤ پیچھے شمس دے کمر آ گیا ہے پیچھے شمس دے شالا جگت جیو پیچھے شمس دے اے کمر آ گیا صدقے تھی پوا علی آلے ستر کا پہلے گا اور ستر پڑھ دو مدثر جی میں آصف صاحب لکھے کون علی جی میں تو لوگ مخاطب ہاں فرمیدن کون علی کیسا امام ہے شمشاد بھائی پورا مجمع با فرمیدن عدل دے عدل دے عدل دے تخت کن عادل مل گئے عدل دے تخت کو عادل مل گئے عدل دے تخت کو توجہ عادل مل گئے افضل علم کو فاضل مل گئے افضل علم کو فاضل مل گئے کوزے دے اندر سمٹ گئے سمندر حقیقت ہے مزمے حقیقت دے اندر جے کو تور تے دیکھ سگیا نہ موسیٰ او منظر اسا کو نظر آ گیا ہے صدقے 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 علی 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 سلیمان نعرے بسم اللہ تعالی بچڑے جی میں مولا مال رزق اضافہ تا فرمائے جی جے کو تور تے دیکھ سگیا ول پڑا عدل دے عدل دے تخت کو عادل مل گئے افضل علم کو فاضل مل گئے کوزے دے اندر سمٹ گئے سمندر حقیقت ہے مجھے
منظر اسا کو نظر آ گیا ہے بسم اللہ او منظر اسا کو نظر آ گیا ہے توجہ چانا او ابا میرے پاس دیکھو او منظر اسا کو نظر آ گیا ہے ہونے مکتا فرمیدر خادم لوگ ٹر گئے خادم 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 نے بہو مغز کھپایا لیکن مسئلہ سمجھ نہیں سمجھ کدا آئے جدا تیرا رجا بھائیے فرمے دیان مگر اج خبر پئی اے مخفی خبر نہیں خدا لا مکا ہے اے گھر اون دا گھر نہیں اے گھر ہے ملنگا دے مولا علی دا صدقے تھی پوما کیا بات ہے تو نے معرفت دی حد بلند کر کے مگر اج خبر پئی اے مخفی خبر نہیں خدا لا مکان ہے اے گھر اون دا گھر اے گھر ہے ملنگا دے مولا علی دا اے مالک جو ہا گھر دا گھر آ گیا ہے